چڑھدا وے جیویں تارے لک جاندے نیں، دن چڑھدا وے جیویں تارے لک جاندے نیں، غم زندگی سوے ستارے مک جاندے نیں، غم زندگی سوے ستارے مک جاندے نیں۔ نازی پاری دی دو، نازی پار کردا اے، نازی پاری دی دو، نازی پار کردا اے، اوہنوں گھیرا غریبی نئیں پا سکدا اے۔ میرے بکھیوں دے ویہڑے نئیں آ سکدا اے، میرے بکھیوں دے ویہڑے نئیں آ سکدا اے۔ مولا میرا وی گھر ہووے، اتھے حریماں دی چھاں ہووے۔ میرے دروازے تے لکھیا پنجاں 12 دا ناں ہووے۔ مینا دے مصطفیٰ مولا، میں اپنا گھر سجانا اے۔ مولا میرا وی گھر ہووے، اتھے حریماں دی چھاں ہووے۔ میرے دروازے تے لکھیا پنجاں 12 دا ناں ہووے۔ مینا دے مصطفیٰ مولا، میں اپنا گھر سجانا اے۔ الحمدللہ جی، فجر دی نماز پڑھ لئی۔ ٹائم ہو گیا جی 5:30۔ خوبصورت نظارہ۔ ٹائم ہو گیا 7:30 دا تے ناشتہ کرن لگے آں۔ تے فیر جیہڑا احسن نوں سکول چھڈ کے آنے آں، اس توں بعد مال کھولنا ہے۔ ناشتے وچ جی اج یوگرٹ، ماشاءاللہ، کدو شریف، سنت رسول، نبی پاک دی فیورٹ ڈش، ماشاءاللہ، بہت ہی پیاری ڈش۔ نال نیں جی تازیاں روٹیاں تے لسی، تہانوں پتہ ہے، اوہ تے لازمی۔ پہلاں مہنور نوں دو جی، پہلاں۔ کھا لے، کھا لے۔ دے تینوں کھوالی اس پہلاں۔ ماشاءاللہ۔ بھائی دا اینا خیال رکھنی۔ چل ہن آپوں کھا۔ شاباش۔ Well done. چلیے سکول، تم ہی جانا ہے؟ آ گئے نا؟ چلو بابا، بابا جلدی۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ اچھا جی، بچیاں نوں سکول چھڈن چلاں، فیر آن کے روٹی کھا لئی، فیر آن کے مال کھولنے۔ دھپ اج وی چنگی چڑھی۔ آ وی لے کے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بائے بائے، بائے بائے کرو مہنور، بائے بائے کرو، بائے بائے، اللہ حافظ۔ اچھا جی، ٹائم ہو گیا 8 دا، بچیاں نوں سکول چھڈیا تے ایدھر آیا میں، ایدھر جیہڑا کماد دی فصل لائی سی، اوہنوں نظر مارنی تے فیر جا کے مال کھولنے۔ ایہہ ماشاءاللہ جی کماد دی فصل ہے تے کماد جیہڑا نا کونی ہویا صحیح، کیونکہ کماد جیہڑا نا اوہ پانی نے سمجھو مار چھڈیا۔ پانی ادھر بہت زیادہ پیندا، ہن وی دیکھیا پانی پیا پیندا وچ، ادھروں آندا پانی۔ بارشاں بہت زیادہ ہوئیاں نیں تے ایہہ زمین بھاری تے ایہہ دیکھ کماد جیہڑا نا اس طرح ہویا نہیں جس طرح ہونا چاہیدا۔ چلیے۔ اچھا جی، تریل اج بہت زیادہ پئی۔ دیکھو شبنم۔ چلیے گھر۔ چیزی داں گھر جا کے میں دینا، ٹھیک؟ میں بوزے چ پائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووے۔ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، دن ہے اج تھرسڈے دا، 19 ستمبر 2024۔ ٹائم ہو گیا جی 2 دا تے موسم جیہڑا اج ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ مال جیہڑا ہے نا اج چگدا پیا جی چس نال، کیونکہ گرمی جیہڑی ہے نا، اوہ جس طرح ساون بھادرے سی نا، اس طرح ہی پے رہی ہے جے دھپ ہووے تے اسوں وچ وی۔ تے اج ماشاءاللہ صبح دا موسم جیہڑا نا بہترین۔ ہن تے بدلیاں گھٹ ہو گئیاں نیں، سورج نکلیا تے بہرحال وا جیہڑی اوہ ٹھنڈی وی جھلدی۔ دیکھیا بدلیاں ہے نیں دوالے، پر ہن گھٹ ہو گئیاں، پر موسم بہترین۔ باجریاں دے حالات ایتکی ماڑے ہی نیں ایدھر ساڈے ول، کیونکہ اچی جگہ تے ہے جے کوئی باجرا بچیا ہووے۔ ایہہ دیکھیو، اچی جگہ تے نا ایتھوں پانی رڑھ جاندا تے ایتھے کوئی بچے۔ جیہڑی نیویں جگہ تے نا، اوہ باجرے جواراں سمجھو تباہ نیں۔ اچھا جی، ٹائم ہو گیا 5:15 دا۔ مال لے کے میں آیا، ہن جانا پے گیا دولت نگر۔ میں تے حسن چلے آں دولت نگر۔ پیارا مینار۔ ایہہ آ گیا جی چونک۔ ٹائم ہو گیا 5:45 دا تے اس ٹائم میں موجود ہاں جی دولت نگر، جیہڑا مین بازار ہے نا، اوہدے۔ فی الحال تے بہت کوائٹ ہے، موسٹلی جیہڑا نا بہت زیادہ بزی ہوندا۔ دیکھیا، اتنا زیادہ رش نہیں ہے، لیکن اس ٹائم آوو تے بہت بزی ہوندا، بہت زیادہ کراؤڈڈ ہوندا۔ اچھا جی، مین بازار جیہڑا دولت نگر نا ساڈا، اس ٹائم بہت زیادہ بزی ہوندا ہے تے اج تے بہت زیادہ کوائٹ ہے۔ تے میں آیا ایتھے کپڑے والی دکان تے، تے ماشاءاللہ ایتھے بچیاں دے جیہڑے نیں ریڈی میڈ کپڑے، دیکھو میری بیک سائیڈ تے لگے نیں، بہت ہی خوبصورت لگے نیں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، دیکھو جی خوبصورت بچیاں دے جیہڑے نیں ڈریس سوٹ، تے پرائس ایہناں دی جیہڑا نا تقریباً بھائی ہوراں کول پچھیا، 900 توں 1000 تائیں۔ ایہہ سارے جنے لگے نیں۔ سائز جیہڑے نیں مختلف نیں، ڈفرنٹ سائز نیں، تے کلر وی دیکھیا بہت ہی پیارے نیں۔ تے میں ہے بازار آئے آں، تہاڈے نال جیہڑا نا تھوڑا جیہا بنا کے ولاگ ایہہ وی شیئر کر چھڑیے۔ ہن جے بھائی ہوراں کول بہت زیادہ ورائٹی ہے کپڑے دی۔ دیکھیا اس سائیڈ تے پئے، ایہہ وی دیکھیا بہت زیادہ جیہڑا کپڑے نیں۔ عمران کلاتھ ہاؤس۔ ماشاءاللہ جی، دیکھو جی خوبصورت بچیاں دے کپڑے، مین بازار دولت نگر، خوبصورت دکان۔ اونج مینس لیڈیز ساریاں دے جیہڑے نا اس سائیڈ تے دیکھیا کپڑے پئے نیں۔ عمران کلاتھ ہاؤس، مین بازار دولت نگر۔ ماشاءاللہ جی، بہت خوبصورت دکان ہے۔ وہ آپ دے دیں۔ دیکھو ہاں جی، مصالحہ جات، دالاں ہر قسم دیاں، جوین، چنے، رائس۔ مجھاں بیٹھیاں نیں جی پانی چ، جھٹ کو بہہ لیندیاں نیں، فیر آ کڈھنے آں۔ آقا غم شناس بھی تم ہی ہو، دل کے پاس بھی تم ہی ہو، دل کی آس بھی تم ہی ہو، دل کو راس بھی۔ اچھا جی، بارشاں زیادہ ہون دی وجہ توں نا، ایہہ دیکھیا ماشاءاللہ، ایہنوں اسی کہنے آں جی کاہی، پنجابی چ۔ کاہی جیہڑی اوہ بہت زیادہ ہوئی، دیکھیا دور دور تائیں جیہڑا نا نظر پئی آندی۔ تے ایہہ جیہڑے پھل جیہے کڈھدی ہے نا اتے وائٹ وائٹ، ایہہ بہت ہی پیارے لگدے نیں۔ دیکھیا سارے اکو جیہے برابر تے بہت زیادہ نیں۔ دیکھیا دور تائیں اوہ پراں وی ہے نیں، جدھر نظر مارو سمجھو ایتھے سارے پاسے۔ ماشاءاللہ جی، بیوٹیفل۔ ہن ایہناں ہور دیہاڑیاں نوں جیہڑا نا، ایہہ ہوا نال ہلنا شروع ہو جانا تے فیر جیہڑے نیں اڈدے نیں دور تائیں، فیر تے جیہڑے نیں سارے ختم ہو جاندے نیں۔ پر فی الحال دیکھو بہت ہی خوبصورت، ویری بیوٹیفل نیں جی۔ مونگی کی دال دیکھو ہاں جی، ماشاءاللہ کتنی خوبصورت جیہڑا نا مونگی دی فصل ہے۔ پرلی سائیڈ اوہ جیہڑی چڑھدے والی نا، اودھروں تے پانی دی مار پئی تے سانبھ کے جیہڑا اوتھوں دیکھیا گرو ہوئی نہیں ہے وی، مر گئی۔ ایہہ جیہڑی لس ہے نا، ایدھر اچی جگہ سی تے ایدھر ماشاءاللہ دیکھو جی، چیک کرو پھل کتنا خوبصورت پیا لگدا ہے۔ مونگی ہن گڈیندی گھٹ ہے، اگے تاں بہت زیادہ بندے گڈدے سی، پر ہن بہت گھٹ ہو گئی۔